Allahu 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 Allah Allahu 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 یا اللہ مینوں ویکھا مردیاں نوں کیداں زندہ کرے گا. کون کہندے نے؟ دس ذرا اونچی آواز نال. کون کہندے نے؟ ابراہیم خلیل اللہ کہندے نے. اسماعیل تے اسحاق دے ابا جی کہندے نے. نبیاں دے باپ کہندے نے. اللہ دا خلیل کہندا ہے ربی ارنی کیف تحیی الموتى. یا اللہ مینوں دکھا تے سینا مردیاں نوں کنج زندہ کرے گا, کنج زندگی عطا فرمائے گا, موت تو بعد کتنا زندہ کر کے کھڑا کر دے گا. آواز آئی اولم تومن, کیا دس ابراہیم تینوں یقین نہیں جے, تینوں یقین نہیں میری گل تے؟ فرمایا ربا اولم تومن, کیوں نہیں مینوں یقین ہے؟ ولکن لیطمئن قلبی. فرمایا یا اللہ میں اطمینان قلب واسطے ہے اے معجزہ منگیا جے, دلوں اطمینان دلانے واسطے اے معجزہ منگیا جے. وقت نہیں میں تفسیر دے اندر جاندا. ولکن لیطمئن قلبی. اللہ فرما دے نے اے ابراہیم فخذ اربعۃ من الطیر, 4 جانور پھڑ لا. سبحان اللہ کہہ. کتنے جانور؟ 4 جانور پھڑ لا اور انہاں نوں ذبح کر. یا اللہ پھر فرمایا ذبح کر کے انہاں دا قیمہ بنا دے. قیمہ بنا دے, کٹھیاں کر دے, پراں سمیت کھلا اتار دانا. کھلا نے فرمایا ذبح کر, قیمہ بنا دے اور کٹھیاں دا قیمہ بنا کے الگ الگ نہیں بلکہ پہاڑ تے رکھ دے ملا کے تے پھر کلے کلے نو آواز دے. فرمایا کسے دی بوٹی تے کسے دا پر, کسے دی گردن تے کسے دی اکھ, کسے دا دل, کسے نال نہیں جے لگے گا. آواز دینا تیرا کام جے, تے کلیاں کلیاں نو کر کے اور اوپروں اڑا کے نہیں کہ کہنا نا میرے رب نے اوپروں ہور بھیج دیتے نے. فرمایا نہیں, چل کے آن گے, ٹر کے آن گے. آواز دینا تیرا کام تے زندہ کر دینا تیرے رب دا کام. سبحان اللہ. ربی ارنی کیف تحیی الموتى. یا اللہ کیج زندہ کرے گا؟ یقین نہیں. فرمایا یقین تے ہے. فخذ اربعۃ من الطیر فصرهن الیک ثم اجعل علی کل جبل منهن جزءا ثم ادعهن یأتینک سعیا. فرمایا آواز دینا تیرا کام, زندہ کر دینا تیرے رب دا کام, انہاں نوں چلا کے بھیجنا تیرے رب دا کام, انہاں نوں تیرے کول لے کے آنا تیرے رب دا کام. حضرت ابراہیم نے وقت نہیں دیکھتے ساتھ نال عرض کر رہے ہیں قیمہ بنایا, سارے جانوراں نوں ذبح کیتا, قیمہ بنا دیتا, بوٹیاں کر کے تے پہاڑ تے رکھ دیتا. ثم ادعوهن یأتینک سعیا. سبحان اللہ کہہ. آ جاؤ انہاں جانوراں نوں بلایا, آواز دے کے کلا کلا اپنے رنگاں چ اپنے پراں چ اپنیاں بوٹیاں چ اپنیاں گردناں اکھیاں دے اندر کلا کلا چل کے حضرت ابراہیم دے کول آ کے کھڑا ہو گیا. تے حضرت ابراہیم کی کہندے نے ذرا سبحان اللہ دے ذرا سبحان اللہ. حضرت عزیر نے کی کیا؟ وَعَلَمْ أَنَّ اللَّهَ, پڑھ لو میں جان گیا کہ اللہ قادر ہے. ٹھیک ہے. اور حضرت ابراہیم نے کی کیا؟ وَعَلَمْ أَنَّ اللَّهَ, میں جان گیا أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. تو غالب سارے مغلوب. سبحان اللہ.
اچھی آواز نال تو غالب سارے مغلوب، تو غالب سارے مغلوب، سارے تھک گئے نے، یا اللہ تو نہیں جے تھکیا، یا اللہ تو بڑا، ساری دنیا مغلوب، یا اللہ تو غالب،